راتیں جاگنا تے سویرے ستے رہنا خودکشی دا آسان طریقہ اے۔ جی ہاں، عوامی صحت دے مسئلے دے ناں توں امریکہ وچ ہون والی نویں تحقیق دے مطابق رات نوں دیر تک جاگن والے لوکاں وچ کئی قسماں دیاں ذہنی تے جسمانی بیماریاں لگن دا خطرہ ودھ جاندا اے۔ 6.5 سال تک جاری رہن والی ایس تحقیق وچ 38 توں 73 سال دی عمر دے 4,33,000 لوکاں نے حصہ لیا۔ ایہناں لوکاں نال سوال و جواب تے ایہناں دی زندگیاں دے بارے مطالعے توں بعد سائنسداناں نے ایہہ نتیجہ کڈھیا اے کہ تسیں جنی جلدی اٹھو گے، اونے ہی فٹ رہوو گے۔ سائنسداناں دا ایہہ آکھنا اے کہ راتیں دیر تک جاگدے رہنا، بے ٹائما کھانا کھانا، مناسب ورزش نہ کرنا، نیند پوری نہ کرنا تے منشیات وغیرہ دا استعمال کرنا انسانی صحت واسطے بہت بریاں عادتاں نیں، جیہڑیاں بندے نوں جلدی اگانہہ ٹور چھڈدیاں نیں۔ جانا تے سب نے ہے، پر سانوں چاہیدا ہے کہ جنا عرصہ وی دنیا تے زندگی گزارن لئی ملیا ہے، اوہدے وچ اسیں صحت مند رہیے تے تندرستی والی زندگی گزارن دی پوری کوشش کریے۔